اقل رکھن والے دنیا دیا کتاباں پیچھے لگ کے اپنی زندگی تباہ و برباد کر رہے ہیں. جس کتاب نے اس نو رنگ لانا ہے کامیاب کرنا ہے اس نو اس نے چھڑ چھوڑے. اللہ فرماتا ہے ساڈا ہی پھر قانون ہے کہ جدو تو تے قرآن کلام اللہ ول توجہ کرنی چھوڑ دیتی ول در در دوتے دھکے کھا کے ذلیل و خوار ہوتا سے کدے مردیاں توڑی تے دل دے اندر چین تے سکون نہ سی. اس واسطے اللہ کریم فرماتا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تینوں اسا جس دور دے اندر لے آندا ہے او اتنا سخت دور رہا کہ جس وقت میں اللہ دا نام لین والا کوئی رہا اس دور دے اندر تینوں اسا نبی مبعوث فرمایا پھر لوگاں دی ہدایت واسطے تیتھے قرآن کلام اللہ نو نازل فرمایا اور اے دی آلہ تے افضل مقدس کتاب میرا پاک پیغمبر اس امت واسطے اسا تہج نبی نو جنہیں سب تو آلہ تے افضل مقام والا چنیا پھر انہاں دی ہدایت واسطے اسا جڑی کتاب چنیے او کتاب بھی سارے نالو اللہ ہے سوتے تو نہیں بیٹھے جا بول سو. اللہ کریم فرماتا ہے کتنا ہی مردود اور بدبخت انسان ہے تو کہ تینوں جتنی بھی میں نعمتاں دتیاں ایک نالوں ود سب تو اعلیٰ دتی مگر تو اس نے بدلے دے اندر کیا کیا پچھلے انبیاء کرام علیہ السلام دا حال دے انہاں دیاں امتاں نے انہاں دے کولوں اگر کوئی گناہ سرزد ہو جاوے ہاں تے سوکھی انہاں نوں معافی بھی نہیں ملدی جے تھوڑی ایک دو نوں وڈن ٹکن نہ اس امت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تے اتنی بے کنار سمندر رحمت دا اللہ نے وہا دیتا ہے. اللہ کریم فرماتا ہے میرا پاک پیغمبر محمد رسول اللہ آخری اپنی امت نو کہ اگر تے پیغمبر دی امت دا کوئی بندہ جس نو میں ہزار سال زندگی دیتی ہے اس نے جدو تو ہوش سنبھالے ہے مرتے دم تک ہزار سال زندگی تک اس بندے نے ساری زندگی چڑ چڑ کے سب تو وڈے گناہ کیتے اتنے گناہ کیتے کہ ہوں سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی چھری تک بالکل گناہ دے اندر تباہ و برباد ہو چکی ہے. میرا پاس پیغمبر اج کے گناہ کریندا اتنا ہرت ہو چکی ہے کہ ہوں اس نے چھتر دے کیارے میں پانی لگا پیا ہے کہ جی اگر اج بھی اس بندے دا دل سیدھا کر کے اور اگر میں مالک وال کر دے وے میرا پاک پیغمبر محمد رسول اللہ اس بندے نو تسلی دے دے لا تقنطوا من رحمت اللہ میرا اللہ برادر جی اگر ہزار سال گناہ کیتے اتھے نہیں اگر آج ہی دل سیدھا کر کے ایک ہانج اس مالک دے دربار دے اندر سجدہ تیرا کم تے ہزار سال دے گناہ معاف کر دے بڑا کس دا کام ہے. اجے بھی مردود تے کھوٹا انسان ہے تو کہ جتنی اللہ نے رحمت وہا دیتی تو اس نے بدلے دے اندر کیا ہے ہر پیارے شریعت محمد رسول اللہ دے اندر پتھے سیتے آلو ہے ہر پیارے اپنی طرف دیکھتی جو نواں مسئلہ دے دیا. اللہ کریم فرماتا ہے اساڈا ہی قانون ہے جس نے آلہ پیغمبر دی سیرت نو بگاڑیا آلہ پیغمبر دی شریعت دے اندر رکھنا اندازی پیدا کیتی. اللہ فرماتا ہے
سنعذبهم مرتين ساڈا بھی قانون ہے کہ اسا ای ہو جائے بندے نو اتھے بھی ذلیل خوار کرے لے ہے تے اگے وی لعنت دا مستحق ہوندا کیونکہ مغلی گل ہے انسان دی کامیابی دا راز اللہ تعالی نے صرف رکھیا تو قرآن کلام اللہ اللہ کریم فرماندا ہے اے دی اعلی تے افضل کتاب ہے کہ اس نو اساں آدم پیغمبر تو لے کے ایک لکھ وی ہزار یا کم ہوش انبیاء ہے کرام اور رسول جتنے بھی گزرے سارے توڑی اساں اس نو نقش کریں دے آیا ہے ہر بات نو اپنی قدرت دے کمپیوٹر دے چڑھا کے اس نو سیٹ کریں دے آیا تاکہ خزانہ بڑھا کے نازل کرنا ہے محمد رسول اللہ علیہ وسلم اللہ کریم فرمانا ہے بل هو قرآن مجید في لوح محفوظ اللہ کریم فرمانا ہے اساں تیرے اوتے جڑی کتاب نازل کیتی ہے اساں اس نو پہلے اساں کیڑی چیز اوتے نقش کر کے محفوظ کیتی رکھیا ہے مت کہ کوئی اس نو عام کتاب سمجھی پیا میرا پاک پیغمبر یہ ایسی اعلیٰ تے افضل کتاب ہے کہ جڑیاں کتاباں تورات انجیل زبور صحیفہ تختیاں پہلے نبیاں دے اتر دیا رہی ہیں یہ کتاب انہاں ساریاں گزریاں کتاباں دی سردار ہے ول اس دے اندر دوسری شان دی صفت ہے تصدیق بین یدین یہ جڑیاں پچھلیاں کتاباں گزریاں یہ کتاب انہاں گزریاں دی تصدیق کرندی ہے بل هو قرآن مجید اے قرآن اس نو میرا پاک پیغمبر اساں اس نو لوح محفوظ دیاں تختیاں دے اوپر اساں اس نو لکھ دے رہے ہیں اساں اس دا ہر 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 حرف نقش کریں دے گئے ہیں جس نے مکمل ہو گیا اللہ فرماندا ہے ہوں اساں سوچیا کہ اس قرآن نو کلے کسے طریقے منتقل کیتا جائے زمین دے زمین دے انسان آباد ہون اسے قرآن نو اساں انہاں دے واسطے ہدایت دا خزانہ بناونا ہے اساں اسے قرآن نو بدلیے مصطفیٰ تے اتارنا ہے اللہ کریم فرماندا ہے اساں ول ویکھیا ہے کہ اساں اس قرآن نو کلے منتقل کرائے کہ کلے منتقل کرن واسطے کہ ایہ تیری تختیاں نے جڑی اس لکھی ہوئی تختی نال والا تختیاں کیونکہ اللہ فرماندا ہے جویں قرآن سب تو اعلیٰ آئی تے جس تے آیا ہے او وی سب تو اعلیٰ بل هو قرآن اصل لوح محفوظ دور تلے منتقل کیتا ہے تے پیغمبر دے قلب مقدس اے میرا پاک پیغمبر میں ساری کائنات وال دھیان ماریا میں ساری کائنات تے اوتے چھپے ایک لکھ چوی ہزار یا کم بے